اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین والصلاة والسلام علی خاتم النبیین وأہل بیتہ الطیبین الطاہرین المعصومین المظلومین ولعن اللہ علی اعدائہم اجمعین۔ خداوند عالم اپنے پاک کلام وچ ارشاد فرما رہا وَأَوْحَيْنَا إِلَىٰ مُوسَىٰ وَأَخِيهِ۔ آیت دا بیان جاری ہے، لیکن آیت تے اس ٹکڑے تے اگر غور کیتا ونجے خدا دا بڑا ہی انوکھا اور عجیب پیغام ہے جڑا قوم سمجھ نہیں سکی۔ خدا فرما رہا ہم نے وحی کی موسیٰ اور ان کے بھائی کو۔ موسیٰ اور ان کے بھائی تو مراد تھا ہارون۔ اگر صاحبان ایمان دے حافظے وچ پیغمبر اعظم دی ای حدیث موجود ہے کہ یا علی سوام میرے نال وہ نسبت ہے جیڑی موسیٰ نال ہارون دی ہے، فرق صرف یہ ہے کہ میں تو بعد رسالت نہیں، نبوت نہیں۔ ہن اگر اس آیت تا غور کیتا ونجے خدا فرما رہا اساں وحی کیتی موسیٰ اور ان کے بھائی، یعنی موسیٰ دے بھائی ہیں وحی ہو سکتی، تو جڑا نبیاں دا سلطان ہے اس دے بھائی ہیں وحی نہیں ہو سکتی۔ موسیٰ دے وسیع ہو سکتی، محمد مصطفیٰ دے وسیع نہیں ہو سکتے۔ اس آیت کا دوسرا پیغام ہم نے وحی کی اور وحی کیتی کی ہے خدا۔ وحی وچ حکم ہو رہا آیت کا جڑا اگلا حصہ کہ تسی اپنے گھر قبلہ بنائے لوگاں واسطے۔ مقصد کی ہے کہ اس جانب اس سمت لوگ رخ کر کے نماز ادا کریں۔ موسیٰ اور ہارون دا گھر قبلہ اس ملت دا، اس قوم دا جڑے پیروکار۔ اگر اسی مروجہ عقائد ویکھیے جڑے معاشرے وچ ملا ساڑے اذہان وچ پائے کہ اللہ دا گھر قبلہ مخصوص ہے ذات واحد نہ، توحید نہ، کوئی ربط ای ظاہر نہ ہوندے سی، لیکن حقیقت اس سے بالکل برعکس ہے۔ خدا ہمیشہ اپنے قبلے اپنی کسی نہ کسی حجت نال، کسی نہ کسی نشانی نال منسوب رکھیا، اور ہیکل سلیمانی ہے یہ بھی اپنے دور دا قبلہ۔ بیت المقدس سے حضرت مریم سلام اللہ علیہا دی پرورش ہوئی، یعنی اس وچ رہن، اور ای قبلہ اپنے دور دا۔ اس طرف موسیٰ و ہارون دا گھر، ای کنج ہو سکتا کہ باقی انبیاء دے گھر تے قبلہ ہون، جڑا نبیاں دا سلطان ہے اس دا گھر نہ ہو۔ اور اس جانب قدم ہے قرآن وچ خدا اپنے نور دی مثال دسیندا پیا۔ اس تفصیلی نور دی مثال دی آیت تو بعد سورہ نور وچ خدا فرما رہا فی بیوتن آذن اللہ، خدا دے نور دی مثال انہاں گھراں وچ ہے جنہاں دی تعظیم دا حکم اللہ دیتا۔ جس وقت نبیان دے سلطان ای آیت تلاوت فرمائی، مجمع جو ایک شخص اٹھیا، ساکھیا یا رسول اللہ ای کیڑے گھرن جنہاں دی تعظیم دا حکم اللہ دیتا؟ جناب فرمایا اس کو مراد انبیاء دے گھرن۔ ای آکھنا ہے کہ حضرت ابو بکر اٹھے اور پوچھا یا رسول اللہ کیا علی و زہرا دا گھر بھی انہاں گھراں وچ شامل ہے کہ جنہاں دی تعظیم دا حکم اللہ دیتا؟ جناب منبر تے بیٹھ کر ارشاد فرمایا ہاں، علی و زہرا دا گھر بھی
ان انبیاء دے گھراں نال اس گھر وچ شامل ہے کہ جس کی تعظیم دا اللہ حکم دیتا، بلکہ ای گھر انہاں گھراں نالوں بھی افضل ہے۔ جس وقت آیت اور اس کے معنی تو رسول آشنا کر دیتا، سوال یہ ہے کہ موسیٰ و ہارون دے گھراں تے سجدہ ہوگا قبلہ منیا ونجا جس وچ مریم بنت عمران دی پرورش ہوئے، بچپن گزرے، اسے تو صرف نگوں ہوئے تے جیڑا انبیاء دے گھراں نالوں افضل ہے فی بیوتن انہاں گھراں وچ ہے کہ جنہاں دی تعظیم دا حکم اللہ دیتا، اسے سجدہ نہ ہوئے، یہ ممکن ہی نہیں۔ اس دور دے قبلہ یعنی بنی اسحاق دے جڑے ترے قبلہ کسی نہ کسی نبی، کسی نہ کسی ہستی دی آماجگار ہیں، رہائش گار ہیں۔ آل اسماعیل، اولاد اسماعیل دا فقط ایک قبلہ کعبہ، اور انہاں سارے گزشتہ قبلہ تو افضل ہے۔ یہ ممکن ہی نہیں کہ باقی گھراں دا مکی ہوگا اور کعبہ یعنی بیت اللہ دا مکی کوئی نہ ہوگا۔ یہ مشکل رویہ اگر 13 رجب ہے مشکل کشا اس گھر وچ نہ آوے، اس گھر معنی تا ملیا، اور خدا مختلف مقامات تے اس حقیقت والے پہلے اشارہ کیتا۔ خدا قرآن ارشاد فرمایا وَأْتُوا الْبُيُوتَ مِنْ أَبْوَابِهَا، گھراں وچ انہاں دے در تو داخل ہو۔ اور بظاہر تے سادہ جی بات ہے، لیکن وہ لوگ جڑے گھر تو محروم ہیں، جنہاں کو گھر ہی نہیں، اور اوائل وچ لوگ گھر دے بجائے غار وچ بھی رہیں، تو ان کیڑے در تو داخل ہون دراصل کسی عام گھر دی بات نہیں اور کسی عام در دی بات بھی نہیں۔ اگر علم الابجد، علم الاعداد وچ ویکھے ونجن باب یعنی در، اس تے اگر عدد ویکھے ونجن بے دے تو الف دا ہک، پھر بے دے دو جمع حاصل 5 ہے، یعنی خدا پیدا کہ میرے گھر میرے دین وچ اگر آنا نے جب 5 دے ذریعے ہوئے، باب دے ذریعے ہوئے، انہاں تو سوا نہ ہوئے، اور معنی اور کل توجہ دا مرکز در اصل او روح ہے جڑی اس بیت اللہ وچ ہے۔ اگر اس روح تو کوئی نہ آشنا ہے، سمجھو مقصد تو ہی نہ آشنا۔ اسی اسفر مبلغ شاہ بہت ہی خوبصورت مصرع فرمایا، تیکو کعبے وچ پیا نور دسے، یعنی تعظیم کعبہ است ہے جو کعبے دی جانب رخ کرے نا اللہ دا گھر سمجھ کے، تیکو کعبے وچ پیا نور دسے، ساڈے بت خانے وچ حضور وسے، ساتھو نیڑے تیتو دور وسے، تینی نیت وچ بدنیتی ہے، اسا عشق نماز جتنیتی ہے، سن بھول گئے مندر مسیتی ہے۔ مقصدی گفتگو دا ہی ہے، اس کلام دا ہی ہے کہ بیت الہی دی معرفت اسی وقت حاصل ہو سی اگر مکین دی پہچان ہو سی، اس معنی دی سمجھ ہو سی جس دی وجہ تو اس بیت شرف حاصل ہویا، مگر نہ ساری عبادت، ساری تگودو رائے گان خدا صدقہ اس معنی دا، اس روح بیت الہی دا سوڑی دعاواں اپنی پاک بارگاہ وچ مستجاب فرمائے، وارث سے کونوں مکان دے ظہور کاجیل فرمائے، اور اہل بیت دی زیارت نال بہرمند فرمائے۔ اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرجہ۔